حضرت یوسف علی نگینہ رحمت اللہ علیہ اللہ تعالیٰ دے ولی گزرے نے، آپ دا ایک کلام ہے، میرے دل وچ کیویں یوسف سنم آباد ہو سکے دے، میرے دل وچ امام الانبیاء سرکار وسدے نے، میرے دل وچ اے دنیا داراں تہاڈا پیار کیویں آ سکدا ہے، دنیاوی چیزاں دا پیار کیویں آ سکدا ہے، اے دنیا دی پراپرٹی تے جائیداد تے شرک تے گناہاں دا پیار کیویں آ سکدا ہے، اے دنیا دی محبت کیویں پیدا ہو سکدی ہے، کیونکہ دل وچ جگہ کوئی نہیں، پہلے دل اللہ تے اللہ دے نبی دی محبت نال بھر چکیا ہے۔